नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नु'मिनु बिही व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु वनशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु वनशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्लु मुहदसतिन बिदअह व कुल्लु बिदअतिन ज़लालह व कुल्लु ज़लालतिन फिन्नार औज़ु बिल्लाहि
السميع العليم من الشيطان الرجيم قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ایک ہی بے مثال ذات واسطے انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام سید المرسلین شفیع المذنبین رحمت للعالمین امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے سامعین محترم واجب الاحترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، دنیا دے اندر ہر ملک ہر شہر دے قانون دے اندر ایک بات موجود ہے کہ جدوں بھی کوئی انسان کوئی غلطی کرتا ہے، جرم کرتا ہے، اس دی غلطی اور جرم دے بدلے دے اندر اس فرد دے اتے جرم جڑا ہے اس دی فرد جڑی ہے وہ عائد کر دیتی جاندی ہے، اور پھر ہر مجرم جڑا ہے وہ اپنے جرم دے مطابق اپنے جرم تو خلاصی لین واسطے اپنے جرم تو انسان اپنی جان چھڑان واسطے پھر وہ انسان کتے لوگوں دی سفارش دا وہ مدد طلب کر دے، کتے انسان اپنے پیسے نو خرچ کر دے، اور پھر وہ اپنے جرم دا سزا جڑی اس نو معاف کروان واسطے کوشش کرتا ہے، محنت کرتا ہے، پھر جا کے انسان نو عدالتاں دے کئی دفعہ چکر بھی لگانے پیندے، پھر جا کے پھر کتے وقت تے جا کے انسان دی اپنے جرم تو معافی دی تلافی ہوندی۔ تو میرے بھائیو، آؤ عرش والے رب کو بھی پوچھئے کہ میرے مالک اسی بھی بحیثیت انسان ہون دے
اور مسلمان ہون دے ناطے دے نال بشری تقاضے انسانی زندگی ہے، یہ اندر انسان کو بھی گناہ ہوندے نے، غلطیاں ہوتی ہیں۔ کئی دفعہ بڑے تو بڑا جرم بھی انسان سرزد کرتا ہے۔ اللہ رب العالمین کی کیا اس طرح اگر کوئی مومن بندہ مسلمان ہے وہ دے کو غلطی ہو جائے، قصور ہو جائے، کیا تہاڈی عدالت جیڑی ہے او دا بھی انداز یہ ہوئی ہے کہ فرد جرم لگے گی، پھر انہوں جناب سزا ہوئے گی، پھر جرمانہ ہوئے گا، پھر جا کے سفارش ہوئے گی، پھر جا کے اس دی غلطی تے کوتاہی تے کمی دی معافی ہوئے گی۔ اللہ رب العالمین کہتے ہیں اے انسان اور نبی دا کلمہ پڑھن والیا، میرے تے ایمان رکھن والے ہے، مومن تے مسلمان، میرے انداز دنیا والے انداز نہیں، نہ دنیا دے قانونہ والے میرے انداز نے، نہ وہ نہ ورگے میرے طریقے کار نے، بلکہ اللہ رب العالمین فرماتے نے عرش والا رب تے تیرے انتظار چ بیٹھا ہے، اور جرم کرنے والیا، غلطیاں کرنے والیا، خدائیاں کرنے والیا، اور میں تے تیرے انتظار چ بیٹھا کہ کدوں میرا بندہ آئے، اپنی گناہ، اپنی غلطی، اپنے جرم دا اعتراف میرے سامنے کرے تے میں اپنے بندے دے گناہ نو معاف کر کے تے انہوں معافی دے ٹکٹ عطا کر دے وہاں۔ وارث والیا ربا تو مالک بھی ہے، طاقتاں والا بھی ہے، ہمتاں والا بھی ہے، سب کچھ کرن والا بھی ہے، تے پھر بھی اپنے بندیاں تے اینیاں مہربانیاں۔ اللہ رب العالمین فرماتے ہیں ہاں ہاں میں اپنے بندیاں تے بے انتہا مہربان ہاں، اور میں اپنے بندیاں نو یہ بات دس دیواں کہ میں اپنے غصے دے اوتے اپنی رحمت نو وسیع کر کے رکھے ہے۔ یہ نہیں کہ مینوں غصہ آیا تے ہن پھر میں غصے دے اندر ہی رہنا ہے، نہ واسعت رحمتی علی غضبی، میری رحمت جڑی ہے وہ میرے غصے دے اوتے غالب آ جایا کردی۔ واہ مالکا تو اینا اپنے بندیاں دے نال محبت کرنا ہے، پیار کرنا ہے۔ آؤ ذرا غور فرماتے جاؤ، اللہ رب العالمین نے میرے اور تہاڈے آقا علیہ السلام دے اوتے قرآن نازل فرمایا، اور فرمایا میرے محبوب میرے بندیاں نو ذرا اطلاع دے دے گو، انہاں نو کہو اے دے اندر شک نہیں کہ بے نماز رہنا ایک بہت بڑا کبیرہ گناہ میں، رمضان کا روزہ چھڑنا کبیرہ گناہ میں، زکوٰۃ نہ دینا مال دے ہوندیاں ایک کبیرہ گناہ میں، جمعہ 8 دن بعد نہ پڑھنا ایک کبیرہ گناہ میں۔ میرے بندیاں نو یہ دسو برائی اور فحاشی کا کم کرنا ایک گناہ کبیرہ ہے، شراب نوشی کرنا کبیرہ گناہ میں، ماپیاں دی نافرمانی کرنا ایک کبیرہ گناہ میں، کسی دا حق کھا لینا ایک کبیرہ گناہ میں، اور لیکن کبیرہ گناہ اگر کرے گا تے پھر بھی آکے اگر میرے کو معافی منگے گا اس ارادے نال کہ اللہ اس دفعہ تسی مینوں معاف کر دیو، آئندہ میں ایک گناہ نہیں کراں گا، تے اللہ دی ذات فرماندے نے بندیا پھر تیرے آن وچ دیر ہو سکتی ہے، میرے معاف کرن وچ دیر ہو سکتی، میرے معاف کرن وچ دیر نہیں ہو سکتی، لیکن ارادے تیرے ہونے چاہیے نے کہ میں اج تو بعد کرنا نہیں، اے نہیں کہ رات معافی مانگ جا پیا تے سویرے پھر وہ پوچھیے، نہیں نہیں نہیں۔ آؤ ذرا رب العالمین
العالمین کا قرآن سماعت فرماؤ۔ اللہ فرماتے نے اے میرے محبوب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے سونیا اعلان فرما دیو نا، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔ اور نہ میں اللہ تیرے قرآن تو صدقے جاواں، اللہ تیرا قرآن اینا پیارا تے اینا میٹھا قرآن ہے اللہ، میں ایڈے انداز تے اینے پیارے انداز نہ تیرا قرآن سانو سمجھا رہا ہے۔ اللہ فرما دینے قل یا عبادی الذین، اے میرے سونیا میرے بندیاں نو عباد کہہ دے وہ، میرے بندیاں نو گل کہہ دے وہ، جیڑے بندیاں نو اللہ جی جیڑے بڑے بندیاں نو بات کہیے، جیڑے بندے سارا مہینے نماز نہیں پڑھتے رہے، جنہاں نے کلمہ پڑھیا تے اس تو بعد کدی نماز نہیں پڑھی، کلمہ تے میرا پڑھ لیا وے لیکن اس تو بعد کدی انہوں نے روزہ رکھ کے نہیں دیکھیا، کلمہ تے پڑھ لیا، کلمہ پڑھن تو بعد انہوں نے شراب پیتے رہنے، کلمہ تے پڑھ لیا، اللہ نے مال دیتا بھی انہیں زکاتاں ادا نہیں کرتے رہے، لوگوں دا نجائز حق کھاندے رہنے اور بڑے بڑے گناہ کے پاپ کرتے رہنے، انہاں بندیاں نو میرا پیغام پہنچا دے وہ۔ اللہ جی کی کہنا چاہتے ہو؟ اللہ فرما دینے یا عبادی الذین اسرفوا علی انفسہم، اے اپنی جانا تے جرم کرنے والے ہو، اپنے حدینین جرم تے سزاواں کرنے والے ہو، اے میرے بندے ہو اپنے جانا دے تے اتنے اتنے پاپ تے گناہ کمان والے ہو، لا تقنطوا من رحمت اللہ، اگر کسی ٹائم تیرے دل اندر خوف اللہ کا پیدا ہو جائے، اگر تیرے دل دے اندر کسی ٹائم مرن دا یاد آ جائے، قبر دی اندھیر کوٹری تیرے سامنے آ جائے، کسی دن بیٹھیاں بیٹھیاں اور رات لیٹیاں منجی دے اتے تینوں کدی یاد آ جائے میں مرنا تے اپنے رب دے سامنے جا کے پیش ہونا ہے، تے پھر تینوں اگر توبہ دیا کر تینوں توفیق مل جائے، تے پھر میرے بندے اللہ تقنطوا من رحمت اللہ۔ اب دیکھو نا دنیا دا انداز ہے وے اسی گناہ کر لینے ہاں تے اسی آجا دیکھو جی سانو والا انہیں کدوں معاف کرنا ہے، بلا کہ اے اسی گناہ کیتا سانو والا رب نے کیویں معاف کرنا ہے، سانو دیکھو جی اسی دے گناہگار ہی بڑے ہاں، اسی والا مسجد جا کے کی کرنا ہے، اسی نماز پڑھ کے کی کرنی ہے تے ساڈی تے زندگی گناہ چ گزری ہے۔ اللہ فرماندے نے او گناہ تو کرتا رہیا ہے، غلطیاں تو کرتا رہیا ہے، لیکن لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمت نہ امید نہ ہو، اس واسطے کہ عرش والا رب جنوں چاہے جدوں چاہے جو مرضی معاف کر دے، انہوں کوئی پوچھن والا نہیں، اے تے رب العالمین دا قرآن ہے نا۔ اور میں تو اپنے محبوب آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث سناواں، آقا علیہ السلام فرماندے نے اللہ دی ساتھ بات کہندے نے اگر میرا بندہ گناہ کرے اور گناہ کرن تو بعد میرے سامنے آ کے بیٹھ جائے، آ کے مینوں کہے عرش والیا ربا میرے کولوں فلاں غلطی ہو گئی ہے، اللہ جی فلاں تہاڈی نافرمانی ہو گئی ہے،
اللہ دی تواڈے نبی دی فرام نافرمانی ہو گئی ہے، فرام میرے کولوں قصور ہو گیا۔ اللہ کئی میرے جدو بندہ یا کے کہندا ہے اللہ مینوں معاف کر دے، وہ جد معافی میرے کولوں طلب کردا ہے اللہ آسمان تے کہندے نے جا میرے بندیاں میں تیری غلطی معاف کر دیتی۔ آقا نے فرمایا اللہ دی ذات اپنے بندے دے اوتے اتنا خوش ہوندے نے تے اپنے فرشتیاں نوں اللہ کی کہندے نے آندے نے او میرے فرشتیو ملائکہ فرشتیو آپ ویکھو جنوں کہندے سو پیدا نہ کر، جنوں آندے سو کہ انسان بنان دا کی ضرورت نہیں، آپ ویکھ لو جرم کیتا سو گناہ کیتا سو لیکن انہوں پتا وے کہ میرا ایک رب بھی ہے وے، انہوں پتا ہے میں نے ایک رب دے سامنے کل قیامت والے دن وہ دی عدالت دے اندر میں پیش بھی ہونا میں تے آوے کو اپنے گناہ دی میرے کلوں معافی مانگ دے پیا تے میرا بندہ میرے کلوں مانگ دے تے جاؤ میں اپنے بندے دے گناہ نو معاف کر دیتا ہے۔ اللہ اکبر اللہ دی ذات فرما دے میں اپنے بندے کو انی دیر تک معاف کردا رہنا وا جنی دیر تک بندہ گناہ کردا رہندا ہے تے میں انہوں میرے کولوں معافیاں منگدا رہندا ہے تے فرمایا پھر او دے عقیدے دے اندر ضروری ہے وے کہ جنی دیر تک بندہ میرے نال شرک نہیں کردا میں انی دیر اپنے بندے دے گناہ معاف کردا رہنا وا، کیونکہ شرک ایسا گناہ میں کہ جڑا کبیرہ گناہ میں جڑا اللہ دی ذات نے کبھی بھی اپنے بندے کو معاف نہیں کرنا۔ اس واسطے فرمایا اسی اپنے بندے دے آخری ٹائم تک اپنے بندے دیاں گناہاں نو معاف فرمانے آؤ نا میرے بھائیو ذرا غور کر دے جاؤ نا ایک دوسرے مقام دے اوپر اللہ رب العالمین اپنے قرآن کے اندر کی بیان فرما رہے ہیں۔ اللہ فرماتے ہیں نبئ عبادی انی انا الغفور الرحیم وَأَنَّ عَذَابِي هُوَ الْعَذَابُ الْعَلِيمُ۔ اللہ فرماتے ہیں میرے بندیو اس بات کی تانوں خبر ہونی چاہیے کہ میں بڑا ہی غفور الرحیم میں جنوں چاہواں جویں چاہواں معاف کر دیواں، مینوں کوئی پوچھن والا نہیں، مینوں کوئی آ کے کہن والا نہیں، لیکن اللہ فرماتے نے صرف اتنی گل دے اوتے نہ رہو جے کہ اسی سانو رب غفور الرحیم ہے۔ اب ایک نہ اسی کہہ چڑھنے اور یہ نماز نہیں پڑھی تو بڑا غفور الرحیم ہے، اور یار اسی روزہ نہیں رکھ دے تے اللہ بڑا غفور الرحیم ہے، نہیں انہیں معاف کر ہی دینا اپنے بندیاں نو نہیں۔ اللہ صاحب فرما رہے ہیں فرمایا وَأَنَّ عَذَابِي هُوَ الْعَذَابُ الْعَلِيمُ۔ اے میرے بندیو جدو رب پکڑن تے آندا ہے تے پھر او دے کولوں چھڑا سکدا، او دے کولوں کسے نے نہیں جے چھڑا سکنا۔ اس واسطے میرے بندیاں نو خبر دے دیو اگر میں غفور الرحیم کہ میں عذاب شدید العذاب دیاں، اب میں سخت پکڑن والا دیاں۔ آؤ نا میرے بھائیو مینوں یاد آیا ایک دن میرے اور تواڈے آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے میرے تواڈے آقا علیہ السلام دے کول آیا ایک آن والا آ کے میرے آقا دے سامنے بیٹھ جاندا ہے، آندا ہے حضور میں تواڈا کلمہ پڑھنا چاہنا وا، میرے آقا تسی ہاتھ اگے کرو میں تواڈے ہاتھ تے بیعت کرنا چاہنا وا۔ اللہ اکبر اللہ، میرے آقا نے حضور نے اینج آگے ہاتھ بڑھایا، اس بندے نے اپنا ہاتھ پیچھے کھینچ لیا۔ آقا علیہ السلام فرماندے نے اوے سونیا اے کی گل ہوئی تو مینوں کہیا کہ اپنا ہاتھ آگے بڑھاؤ میں بیعت کرنا چاہنا، تو اپنا ہاتھ پیچھے کیوں کھینچے آوے؟ آندے اللہ دے نبی جی پہلو میرے داستانہ تے سن لو، میرے کول جڑے گناہاں دے انبار نے پہلو انہاں نوں تے سن لو، مینوں اس بات دیاں گارنٹیاں دیو کہ اللہ میرے گناہ معاف کر دے گا، تد میں تواڈا کلمہ پڑھاں گا، حضور میں تد تواڈی بیعت کراں گا۔ اگر تسی میرے نال وعدہ کرو کہ عرش والا رب میرے انہاں سارے گناہ
गुनाह नू माफ कर देवेगा। आका फरमाते ने तेरे गुनाह की है, ये हुण अपने गुनाह दसन लगा ते मेरे आका दे सामने बैठा वे। ए नबी दा कलमा नवा नवा पढ़ के पढ़न वाला ए जनाब कहंदे अल्लाह दे नबी जी आपे को ना मेरे तेवाडे माशरे दा आलम ए वे कि जदों किसी दे घर विच बेटी पैदा होंदी है ओनू हर बंदा बुरा समझदा वे, ओनू हर बंदा गलत समझदा वे, हर बंदा माशरे दे अंदर ओनू बेइज्जती महसूस करदा वे। इसी तरह मेरे घर दे अंदर बेटी पैदा हुई, मैं जनाब सफर दे उत्ते चला गया वा। आका अलैहिस्सलाम नू हजूर मैं अपने सफर तो कई महीनों तो बाद मैं जदों सफर तो वापस आया वा, मेरे घर दे अंदर छोटी जी नन्ही जी बच्ची फिरदी फिरदी है, कदी जनाब इधर दौड़दी ते कदी इधर दौड़दी फिरदी है। नाल मैनू अब्बू अब्बू जी अपना अब्बू अब्बू कहना शुरू कर देता कि अपनी अम्मी नू आवाज़ां दे रही है। अल्लाहु अकबर अल्लाह आंदा हुजूर मेरे दिल दे अंदर खुशी ते बड़ी हुई कि अल्लाह ने मैनू बेटी अता फरमाई है। लेकिन हुजूर जदों थोड़ी देर गुजरी मैं जदों घरों बाहर निकलिया ना ते मैनू महल्ले दे अंदर लोगों ने देखा कि ये फलां सफर तो वापस आ गया ते हर बंदा मैनू मेरे मारने शुरू कर देंदा वे। हर बंदा कहंदा आ बेटी वाला आ गया जे, आ धी वाला आ गया जे। आओ मेरे भाइयों जरा गौर कर दे जाओ, जरा दर्द दिल दे नाल मेरी बात नू जरा सुन दे जाओ। ये जनाब मैनू आका जी लोगों ने मेरे मारने शुरू कर देते, आ धी वाला आ गया जे, आ बेटी वाला आ गया जे। हुजूर मेरे दिल दे अंदर जहलियत सी, इस जहलियत दे बिना ते मेरे दिल अंदर गुस्सा आया। गुस्से दे नाल मैं आया, मैं अपनी बेटी नू उठाया, नाल मैं अपने खुदा नू उठा लेना, जंगल बियाबान अंदर लेके चला जाना वा। अल्लाह अकबर जंगल बियाबान दे अंदर पहुंचिया, मेरी बेटी मेरे नाल गल्लां करदी जा रही है, मेरी बेटी मेरे मुकद्दियां ते बैठी है ते जादियां गल्लां करदी जा रही है। आंदी अबू जी अज केड़ी जगह दे उत्ते लेके जाना चाहते हो, अबू अज केड़ियां सैरां मैनू बुलाना चाहते हो। आका जी मेरी बेटी प्यारियां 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 गल्लां करदी जा रही है, लेकिन मैं अपने दिल दे उत्ते किसी गल दा असर नहीं कर रहा। चलदियां मैं जंगल च पहुंचिया ना, मैं अपनी बेटी नू जमीन ते बिठा लेना वा और मैं कुदाल लेके टोया कटना शुरू कर देना वा। मैं जनाब गड़ा खोदना शुरू कर देना। मेरी बेटी जेड़ी है अगे बढ़ के कदी मेरे कदमां तो मिट्टी हटा रही है, कदी बेटी मेरी अगे बढ़ के मैनू कह रही अबू जी जल्दी घर वापस चलिए, अबू शाम दा टाइम होने वाला है, अबू दिन टलन वाला है, अबू चलो वापस चलिए, अम्मी परेशान होती होएगी। आका जी मेरे दिल दे उत्ते जरा असर नहीं हो रहा, मैं अगे बढ़ता जा रहा हूं। मैं जदों टोया पूरा कर लिया, अपनी कुदाल रखी ते अपनी बेटी नू मैं उठाया, मैं अपनी बेटी नू उठा के उस टोए दे अंदर रख दिता ते मैं उते मिट्टी पानी शुरू कर दी। ओ नन्ही नन्हियां ज़बान दे विचों अपनी गल्लां करदी जा रही है। आंदी अबू दसो मेरा कसूर की है, अबू दसो ते सही, मैं तुहाडे कोलों हाले कोई मंगिया भी कुछ नहीं। अबू मैं कपड़ियां दा सवाल तुहाडे कोलों नहीं कीता, अबू मैं तुहाडे कोलों हाले खिलौणियां दा सवाल मैं नहीं कीता। अबू वाले मैं कोई जरूरतां दा कोई सलाह सवाल तुहाडे सामने नहीं रखिया। अबू जी तुसी मैनू की कर रहे हो? आका जी बच्ची गल्लां करदी जा रही है, लेकिन मैं अपनी बच्ची दे उत्ते मिट्टी पाई जा रहा वां, पाई जा रहा वां, लेकिन आखिर बच्ची है, आखिर वो छोटी जी नन्ही जान सी, आखिर वो अपनी ज़बान हाल तो बोली है ते बोल के मैनू की कहती है। आंधी अबू जी कोई गल नहीं, अच्छा जी अबू जान प्यारे मेरे, जिस दिन रोज क़यामत, जिस दिन होशी रोज क़यामत, तेरे मैं अबू जी जदों क़यामत दा दिन होएगा, अर्श वाले रब दी अदालत लगी होएगी, उथे मैं फिर पूछांगी, आखांगी अर्श वाले रब्बा पहलो ऐसा
باپ نو تے پوچھ جنہیں مینوں زندہ درگور کر دیتا جنہاں نے بچیاں نو زندہ درگور کر دیتا ابو انہوں پہلوں پوچھو میرے اللہ جی اے دے کولوں پوچھو انہیں کس گناہ دے سبب مینوں زندہ درگور کیتا اللہ جی قیامت والے دن میں اپنے مالک دی عدالت دے اندر تہاڈا کیس دائر کر دیواں گی آندے اللہ جے نبی جی اس بچی دی آخری الفاظ جڑے نے اج بھی میرے کنا دے اندر گونجدے نے تے اج بھی اور الفاظ جڑے نے میری بچی دے میرے کنا دے اندر اج بھی انہاں دا اثر ہوندا ہے لیکن اللہ دے نبی جی مینوں اپنے اس گناہ دے اوتے ندامت بھی بڑی ہے تے شرمندگی بھی بڑی ہے تے میں سوچنا وا میرا رب میرا اے گناہ اینا بڑا پاپ کیویں معاف کرے گا اے آؤ میرے بھائیو اے بچیاں اللہ دیاں رحمتاں ہویا کردیاں نے انہاں نو تو بچیاں نو جنہاں نو اج بھی میرے معاشرے دے اندر حقارت دی نظر نال دیکھیا جاندا ہے اے اللہ دی قسم جنہاں پتراں دے اوتے بندہ مان کردا ہے کئی دفعہ وہ پتر بھی اوکھے ویلے باپیاں دے ساتھ چھڑ جاندے نے لیکن یہ بیٹیاں جیڑیاں نے اوکھیاں ویلے بھی باپیاں دے کم آ جایا کردیاں نے آؤ نا پچھلے دناں دے واقعہ میں سوشل میڈیا دے اوتے جناب اے سندھ دا علاقہ وے اس علاقے دے اندر باپ دا جگر جیڑا وہ فیل ہو گیا ڈاکٹر جواب دے دیتا ہے کہ یہ جناب ہن ختم ہون والا ہے یہ بندے دی زندگی دے دن تھوڑے نے لیکن بچی نے ہمت کی تھی جوان بچی نے ڈاکٹراں نو کیا کہ جگر دا حصہ میں اپنے باپ نو دیواں گی لیکن میرے باپ نو زندہ رہنا چاہیدا وے اس بچی نے اپنے جگر دا ٹکڑا اپنے جگر دا ٹکڑا 60% حصہ اپنے باپ نو دیتا وے باپ نو جس وقت ڈاکٹراں نے جگر لگایا وے اللہ دی قدرت ویکھو مالک دی رضا دیکھو او جناب باپ جیڑا ہے او بیٹی دے جگر دے نال باپ تندرست ہو گیا ہے لیکن باپ جیڑا ہے وہ تے تندرست ہو گیا بیٹی اللہ نو پیاری ہو گئی ہے بیٹی اللہ تو قربان اپنے باپ تو قربان ہو گئی ہے اللہ اکبر اللہ تو میرے بھائیو آؤ نا میرے آقا علیہ السلام نو کہتے ہیں اللہ دے نبی جی مینوں دسو میرا گناہ اگر اللہ معاف کرے گا تے میں تہاڈا کلمہ پڑھ لینا وا میرے آقا علیہ السلام نے فرمایا ہاں ہاں اللہ دی ذات یہ تیرا گناہ معاف کر دے گا اس واسطے ان الاسلام یہدم ما کان قبلہ اسلام جدو بندہ لے ہوندا ہے جدو بندہ کلمہ پڑھدا ہے اس تو پہلو بندے دے جننے بھی گناہ ہوندے نے اللہ اپنے بندے دے کلمہ پڑھن نال معاف کر دیندے نے اے میرے بھائیو آؤ نا میرا تیرا انداز بھی ہونا چاہیے عرش والے رب نو منان دا انداز بھی ہونا چاہیے او دے نال رابطہ میرا تیرا بھی ہونا چاہیے وے بھئی او تے بادشاہی نام رحیم کریم غفور رحیم اور جیڑا رات نو اعلان کرتا ہے خود منادیاں کرتا ہے اور میرے بندیا اگر رزق تو تنگی آ تے میرے کولو رزق مانگ لے اور میرے بندیا اگر بیماریاں لگ گئیاں نہیں شفاواں نہیں ہو رہیاں لوگ ڈاکٹر دے حکیماں جواب دے دیتا ہی تے میرے بندیا پریشان نہ ہو میں جو آسماناں تے بیٹھا وا اور میرے بندیا اگر گناہ کر بیٹھے ہیں گناہ دے اوتے شرمندہ ہو گئے ہیں اگر گناہ کر کے پر اس گناہاں دے اوتے اپنا جناب شرمندگی زیادہ اظہار کر رہے ہیں تے اپنے رب کو ڈرنا پیا تے میرے بندیا پھر بھی پریشان نہ ہو میں جو بیٹھا آسماناں تے میرے کو آ کے مانگتے صحیح میرے سامنے آ کے ہاں اپنا دامن پھیلاتے صحیح میرے سامنے آ کے اپنی گٹھریاں رکھتے صحیح اور اپنا آ کے اپنے گناہاں دا اعتراف کرتے صحیح تے میں کے تینوں معاف کے طرح کرنا وا
انداز ہونا چاہیے، انداز میرا تیرا ہونا چاہیے وے۔ آخرا کی کہنے والا کی کہندا ہے، تیرا در چھڈ کے کتھے جاواں میں، انداز ہونا چاہیے۔ ویکھو نا دنیا دے اوتے انسان جرم کردا ہے، چوری کردا ہے، زنا کردا ہے، برائی کردا ہے، ڈکیتی کردا ہے، جرم پر مجرم بندا ہے، تے پھر جناب کتنے سفارشاں لبدا ہے، کسے کو جناب پیسے دیندا ہے، جناب میرے پیسے لو تے میری جان چھڑاؤ، اور کتنے جناب عدالتاں دے چکر کٹدا ہے، تے پھر جا کے بندے دیاں خلاصیاں ہوندیاں نے۔ لیکن عرش والیا رب تیرے تے انداز ہی بڑے پیارے نے، تیرا در چھڈ کتے جاواں میں، کنوں دل دا حال سناواں میں، کدے اگے ترلے پاواں میں، کدے اگے ترلے پاواں میں، دعا ہور کوئی ہے تے دکھا دے تو، سائیں وحدت ناد وجا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو، تیرے در جیا کوئی، تیرے در تے میں آیا رول رول کے، ربا تیرے در تے میں آیا رول رول کے، تیرے در لے میں کرنا مڑ مڑ کے، تیرے در لے میں کرنا مڑ مڑ کے، سار سٹ کے تے ہاتھ جوڑ جوڑ کے، ایک رحمت دا جھٹکا پا دے تو، اس بات تو مینوں انکار نہیں، اور یہ گل دا اعتراف کر اپنے مالک دے سامنے، اس گل دا مینوں انکار نہیں، پاپی میرے جیا وچ سنسار نہیں، پاپی میرے جیا وچ سنسار نہیں، تیرے جیا وچ تے کوئی غفار نہیں، تیرے جیا وچ تے کوئی غفار نہیں، ایک نظر حیا دی پا دے تو، اللہ تیرے در جیا در کوئی اور نہیں، میری منتاں نے تیرے اگے کوئی زور نہیں، میری منتاں نے تیرے اگے کوئی زور نہیں، میرے عیباں دی گٹھڑی پرولی نا، میرے عیباں دی گٹھڑی پرولی نا، جا میں معاف کیتا فرما دے تو، میرے بھائیو آؤ رمضان المبارک دا ایک دوسرا خطبہ جمعہ جس دا میرا پیغام ہے کہ اللہ تیرا انتظار کر رہا ہے، اپنے بندیاں دا اللہ انتظار کرتا ہے، اور میرا بندہ قدم آکے آکے اللہ میں نماز نہیں پڑھتا رہا، اور میں نماز پڑھن لگ پیا، اللہ مینوں نمازی بنا دے، اللہ میں قرآن نہیں سا پڑھتا، اللہ میں قرآن پڑھن لگ پیا، اللہ مینوں قرآن پڑھن والا بنا دے، اللہ تے اپنے بندے دا انتظار کرتا ہے کہ اللہ دے سامنے بندہ کہ اللہ میں آج تو پہلو روزے نہیں سا رکھدا، ہن عرش والیا میں روزے رکھن لگ پیا، اللہ مینوں روزیاں دی توفیق عطا کر دے، اللہ کے میں مال دی زکات نہیں سا دیندا، اللہ ہن میں زکات ادا کراں گا، اللہ تو مینوں توفیق عطا کر دے، اللہ میں فلاں دا حق کھادا ہے، اللہ اج تو بعد میں کسی دا حق نہیں کھاواں گا، اللہ تو مینوں معاف کر دے، اللہ اکبر اللہ، اور بندیا اللہ دی ذات تے اپنے بندیاں نوں کئی طریقیاں دے نال آزماندے نے، اللہ اکبر اللہ۔ ایک امام گزرے نے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ، آندے نے انہاں دے گھر دے سامنے ایک لوہار سی، او دا گھر سی، تے امام عبداللہ بن مبارک رحمت اللہ فوت ہو گئے، تے کچھ دیر گزری تے یہ لوہار بھی جڑا ہے بھی فوت ہو گیا، تے کسے محلے والے دوست نے خواب دے اندر ویکھیا، تے خواب دے اندر کی ویکھدا ہے کہ عبداللہ بن مبارک جڑے امام صاحب نے جس جگہ دے اوتے جنت دے اندر انہاں دا محل ہے، بالکل او دے سامنے او دا بھی محل ہے،
جنت کے اندر محل اللہ نے بنایا، خواب کے اندر دیکھیا صبح دن چڑھیا، اے بندہ جناب چلیا آ کے لوہار دے گھر دے اندر پہنچیا تے اے دی بیوی نو پوچھدا ہے کہ اللہ والیے میں اج رات خواب ویکھیے کہ عبداللہ بن مبارک رحمت اللہ جنہاں دا جتھے اللہ نے جنت انہاں دا محل بنایا ہے، انہاں دے سامنے اللہ نے تیرے خامد میاں جڑا فوت ہویا ہے او دا محل بنایا ہے، وجہ کی ہے او کیڑا عمل کردا سی؟ انہیں کیا ویرا مینوں کوئی بہت ہی عملہ دا تے پتہ کوئی نہیں، ایک مینوں ایک گل تو او دیاں تو یاد نے، او شاید اللہ نو وہی قبول ہو گئیاں ہون تے اللہ نو وہی دیاں پسند آ گئیاں ہون۔ اللہ اکبر اللہ کہ لیے ایک کام او دا اے سی کہ جس وقت او اپنے گھوڑے دے نال لوہا کوٹ رہا ہوندا سی تے او کوٹدیاں اذان دی آواز آندی اللہ اکبر، مؤذن دی آواز دی آندی اللہ اکبر دی تے میں انج ویکھدی سا بعض دفعہ او دا تھوڑا پچھلے پاسے ہوندا سی تے او اپنی کنڈ دے پیچھے اپنا تھوڑا سٹ دیندا سی تے اٹھ کے نماز پڑھن ٹر جاندا سی۔ ایک عمل کہ میں او دا اے ویندی رہی اپنے خاوند دا تے دوسری بات اے وے کہ جدوں میں رات نو اسی سوندے سا اپنے بستریاں تے تے امام عبداللہ بن مبارک او رات نو اٹھ کے اپنے رب دے سامنے جدوں نماز پڑھ رہے ہوندے سن، رات نو تہجد پڑھدے ہوندے سن تے میرا خامد اے آندا ہوندا سی اللہ کدی مینوں بھی ایویں دا ٹائم دے، سونیا جویں تیرا اے نیک عبداللہ نمازاں پڑھدا ہے میں بھی تیریاں نمازاں پڑھیا کراں، اللہ مینوں بھی توفیق دے جویں تیرا اے نیک بندہ اللہ اے تیرے سامنے کھلو کے سجدے کردا ہے، رکوع کردا ہے، قیام کردا ہے تے سوال ہے ربا مینوں بھی توفیق دے میں بھی انج کریا کراں۔ آندیاں نے مینوں اے دو گلاں دا صرف پتہ ہے تے شاید اللہ کو دیا یہ گلاں پسند آ گئی نہ ہون۔ تو میرے بھائیو اللہ کی ذات تے اپنے بندیاں دے انداز بھی پسند کردے نے، اس واسطے انداز دے بناؤ، اپنے اندر انداز دے پیدا کر۔ اللہ اکبر اللہ۔ کل ایک بندہ نوجوان مینوں آندا جی میں کہتی روزے روز رکھ دے آندا جی دیکھو جی اے نا 2 دن میرے کو اٹھے ہی نہیں گیا، میں یہ تے بالاں والی گل ہے کہ اٹھے ہی نہیں گیا تو کو کاکا میں بچیاں والا بیاہ بچیاں والا ہے تے آندا بھی اٹھیا نہیں گیا، اور بندے روزے نو چھڈنا گناہ ہی نہیں سمجھ دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا رمضان دا ایک روزہ جان بوجھ کے چھڈدا ہے تے چل خیر یار کل رکھ لیں گے اج نہیں رکھتے کل رکھ لیں، جان بوجھ کے ایک روزہ رکھے آقا نے فرمایا وہ ساری زندگی بھی روزے رکھدا رہے تے او دی ایک روزہ چھڈن دا بھی ثواب برابر ہو سکدا، اودا برابر نہیں ہو سکتا ایک روزے چھڈے ہوئے دا۔ بھئی اج موسم بھی صحیح ہے، اج سارا کچھ صحیح ہے، لیکن اسی پھر بھی ڈنڈی مارن تو بندے ماز نہیں جاندے ہیں۔ ہاں چھوٹے چھوٹے بچے، اور ایک بچے میں اپنی اکھاں دے نال ایسا بھی منظر دیکھیا ہے کہ بچے اج ٹردے جا رہے ہیں تے ایک جنا روٹیاں لے کے ایک نے تندور تو روٹیاں لے کے جا رہا ہے تے دو دے نال ٹردے ٹردے پوچھدے تو روزہ نہیں رکھیا تو روٹیاں لے کے جانے پیا، اے میں اپنی اکھی نال ویکھیا۔ وہ نرواندہ ہے وہ یار میرے بڑے بھرا نے کھانی ہے میں نہیں کھانی میں روزہ رکھیا ہے۔ وہ دوسرا ایک نال دا بول کے آتا ہے وہ یہ روزیاں سے جھوٹ بولنے بچیاں دی سوچ ویکھ اج تو اپنی دکان تے بوے اپنے کاروبار تے بیٹھے تے تو اے سوچنا ہی نہیں میں روزہ رکھیا تو روزے نال بھی لوگاں نوں گالی لائی روزہ رکھ کے بھی لوگاں دے نال حد کری ڈالے ساری مسلمانی یہ رہ گئی تے پھر اسی آنے ویکھو جی سانوں رب نے کی دیتا ہے، رب نے تینوں دینا بھی نہیں ہے کہ انشاءاللہ تینوں اگے جا کے ضرور دے گا، جو تینوں اوتھے پھر ملنے تے پھر اوتھے تیرے کولوں کسے پاسے بھی ٹوئی نہیں ہونی کہ تم اپنے رب کولوں معافی بھی مانگ سکے۔ اللہ کی ذات فرماندے نے اسی بندے نو اینی دیر تک معافی دا ٹائم دینے جنی دیر تک اودی موت نہیں ہوندی، موت ہون تو پہلے تک ہر بندے کو معافی دا ٹائم ہے، ہر بندے کو گناہ تو معافی منگن دا ٹائم ہے۔ اللہ کی ذات نے ہر بندے کو وصیت کیتا ہے اور فرمایا اعلان فرمایا ہے اے میرے بندے لا تقنطوا من رحمت اللہ، اور تینوں رات کو پریشانی ہو جائے تو رات کو اپنے گناہ کو یاد کر کے کتے شرمندہ ہو جائے اور دن بھئی چڑھے آپ تیرے شرمندگی تیرے دل کے پیدا ہو جائے، تیرے کو یہ سوچ پیدا ہو جائے فلاں گناہ کیتا ہے فلاں غلطی
غلطی کیتی ہے تے میرا مالکا مینوں معاف کر دے. اللہ کہتے ہیں تو دنے بلا راتی بلا شام والے بلا دوپہری بلا اور تو بلا تے صحیح تیرے آن وچ دیر ہے میں تے تیرا انتظار کرنے. آج دا خطبہ جمعہ دا موضوع کہ اللہ تیرا انتظار کر رہا ہے. تو میرے بھائیو آؤ این رمضان المبارک دیاں بابرکت دنوں دے اندر اور بابرکت ساعتاں دے اندر گھڑیاں دے اندر اسی اپنے رب نوں منان دی کوشش کریے. اللہ مینوں اور تانوں کتاب و سنت نوں سمجھ کے اللہ سانوں عمل دی توفیق عطا فرمائے. آئندہ خطبہ جمعہ انشاءاللہ ہوئے گا انمول رشتے اس موضوع دے اوپر انشاءاللہ اگلا خطبہ جمعہ ہوئے گا. وما تو